مسلمانوں شام کی قید نبھا کے قافلہ پاک حسین دا کربلا آیا. بی بی زینب فرمائے سجاد قبرستان دے مجاورہ کو آگ پردہ کر وجہ علی دی تھی ویر دی قبر دے آنے. مسلمانوں جنن بہنی پھرا دی قبر دیا میں انہیں کول پچھو جنہ دے گھوڑ کوارے سر گئے. داوی محرم کوئی بہن کہیں قبر تے رونی کوئی کہیں تے رونی. دردہ ماری ماں پتر دی قبر تے رونی. پھرا پھرا کو رومن گیا بے شمار قبرہ تے ہنجو ڈٹھیاں ہو سے. پر جنہ زہرا پاک پاک جائی قید نبھا کے آئی کہ کربلا اٹھ آ رکے. امام سجاد فرمائے مجاورو قبرستان جو حد منو میری بوا بھرا دی قبر دیاں دی. اٹھ آ رکے. بی بی زینب پاک پوچھے مجاور کو لوں سجادی بڑھلے مجاور کو آ میرے ویر حسین دی قبر کیڑی بنائی ہے. میرے اکبر دی قبر کیڑی بنائی ہے. میرے معصوم اصغر دی قبر کیڑی ہے. میں گڈس میرا پتران محمد کتھا قبر ہے. پر کل بڑھلا ہوں گے تا اشارہ کریں دے رات دے نیر کھڑا رہوں دے. آدھے بی بی مرشد دادی ہے تیرے ویر دی قبر ہے. اے تیرے اکبر دی قبر ہے. آن محمد دی قبر ہے. ایک قاسم پہرے والے دی قبر ہے. مسلمانوں اکھا میں منظر تک گھینا ہو جدا قبرستان سید آئے. بی بی ام لیلا اٹھ تو لپھیے فرمایا اے سجا اٹھلے کو آگ دس دیتا ہی اڑھا دوان میں اکبر دی قبر پہ آنی. علی اکبر پا کتی تربت دے آئی حسین اکبر دی مائے. آواز آئی پاک مزار بچو جدا امنی وطن منائے. میری بھین اپس سی حال میدان تو اکو صبر در زدوائے. جن میں نتھا زین اتو ایو حال نمود سائے. علی اکبر پاک دی تربت تے آئی حسین اکبر دی مائے. آواز آئی پاک مزاح بچو جدا امنی وطن بنائے. میری بہن آپ تھی انہیں کو پوچھو دفن دے بعد جنا خالی کھٹلا گھر آنا. ماں پوچھ دیے ہمسایاں کول میں نے پوتر کو کیویں لایا میں قبر کیویں قبر جوڑی آوے. بہنی پوچھ دیں پوچھو میں نے ویران کو کیویں قبر سما. درد منہ گل پوچھو جنہوں نے جھوکا اجڑیاں ہوئے تو جنا اٹھ ٹر دے مدینے آئے ہو پھر. میں منظر بیان پہ کرے نا سیدہ دے میری بہن اپچ سی حال میں دا تو اکو صبر دا درس دیوائے. جی میں لتھا زین اتو ایو حال نمول دسائے. ایک ہمسائیہ دیے میں بھجدی گئیاں. امام سجاد کو بارو روندا دیتے اٹھن دیں قطاراں بارو آ کھڑین. ایک خبرہ مدینے پہلے پہنچ گئیاں. امام حسین دے قافلے جدو چٹے کبوتر پنجرے جو نکلے آن. حسین دے خون دے نال اپنا متھا رنگ کر کے اندھاری دے ذریعے اٹھ دے مدینے آ لپھے آن. انہا غمناک آوازہ کھڑا حسین صغرہ کو خبر آ دیتی آئی. جنات رونیاں. بی بی ام سلمہ فرمے دیئے میں شیشی دی مٹی دی تھی آئی خون بنی پئی آئی. حضرت عباس فرمین عبداللہ ابن عباس میں خواب دے اندر پاک رسول دی زیارت کی دی آئی. حضور کو غمگین دی تھامی آقا اے حالت کیا ہے. فرمایا عبداللہ ابن عباس میں محمد ہونے کربلا میں دعا پیا میرا بچڑا حسین شہید تھے. اے بوتل شہیدہ نے خون بند کر
سارا مدینہ انتظار ہے، قافلے در قافلے مدینے شہر تو بہے قطاراں بنائی کھڑے کہ دیکھوں سردار مدینے تے آنے پین، دیکھوں اگے اٹھ دے مہارا نال افراد کہیں نال قاسم آئی، کہیں نال علی اکبر آئی، کہیں نال اور محمد آئی، کہیں نال غازی عباس آئی، ہوں دیکھوں کون کون پیا دے آخو جنم دید پئیے کل سجاد امام سجاد رات دے نیر وہنے کھڑن ایک ہم صحیح بھجدی گئیے بی بی پاس سبرک روح خبر دے دیئے غشی پئی ہوئیے بیمار سین ہولے ہولے پئیے اکبر کتنا سے میرا ویر مدت گزر گئیے بالکہ دنا سے علماء لکھدن حوال الکوڑا کھڑے پویا میری سین فرمایا مرحبا میرا ویر آگئے میری سین مرحبا پڑھ دی آئی بھی نظر نہ دا بہت تانگ جو سمپوں دی آئی کھڑک تھی میں ٹلیاں دا کوئی قافلہ آویا سینہ دی مبارک میں مرحبا میرا ویر میں کو گھنا رہا ہے ای دوران ایک ہمسائی بھجدی ون خبر دے دیئے مارو آٹھ سیتا دے دیکھ کرائی ون تسیا ایک ہمسائی اٹھی بس کر بی بی روان دی بارو جنگ اکبر دی آئی تو بس کر سین سغرا تیرو تم ویر ملن دی آئی بی بی پچھیا کے تے ویر میدان مئی در تیں تر دی آئی مارو اٹھے فیدا بے دے کرائی تے بن دسیا ایک ہمسائی اٹھی بس کر بی بی روان دی بارو جنگ اکبر دی آئی تو بس کر سین سغرا تے روت ویر ملن دی آئی بی بی پوچھیا کہ تے ویر میدان مئی در تیں ٹر دی آئی اللہ تعالیٰ ڈٹھا ہنو قبول کر پاکاں دے نا تے جو کچھ خرچ کیتے ہوئے اللہ مضمون علماء دی عزت کرنے اللہ رزق مال برکت بڑے بڑے اکابرین دین پیغام پہنچاون واسطے سفر کرے لوگ خرچ کریں جنہیں درس بنائے جنہیں رونق بتائیے اللہ انہوں نے وڈکے نے قبروں کو آباد رکھے جنہیں ٹکڑا دینی درس پر اصل جاگیر جتنے بچے سے حفظ کرے سن اگمان حفظ کروے سن نبی سے جیڑی زندگی کو پیاری زندگی بہتر رکھے ہو پڑھن پڑھامان نال دا ساتھی عاشق سن میروی تو شیر پڑھ دے محبت نال ذوق نال اونچی آواز نال درود سلام پڑھو کوئی دعا تو پہلے نہ اٹھیجے سیدی دعا انشاءاللہ آمین سرال کے دعا منگسو تے دعا دے بعد تھے لنگر کھا کے ویسو دروشی اونچی آواز وچ سجدے سارے کٹوا کے چادین بچایا ہے وچ سجدے سارے کٹوا کے چادین بچایا ہے